والدین دی. ایک باری پیار نال اچھی کہو سبحان اللہ. لوڑ تینوں بندے آج سوخ چین دی کریا کر خدمت والدین دی. اوے کر والدین دے آرام دا خیال جنہ تینوں پالے ہے مشقتاں دے نال. ایک ایک محنت تے غور کر. تینوں کچی کلاس تو لے کے پریپ نرسری تو لے کے تینوں ایم اے بی اے پی ایچ ڈی پتہ نہیں کی ڈپلومے تے ڈگریاں کروائیاں تے تو ماپیاں دی کی قدر تے عزت پیا کرنا ہے. ایک 100 روپیے دی خاطر اپنی ماں نو چڑکاں پیا دینا ہے. ایک 50 روپیاں دی کی اوقات ہے اپنے باپ نو اکھاں کڈ کڈ کے وینا ہے. کر والدین دے آرام دا خیال جنہ تینوں پالے ہے مشقتاں دے نال. اوے دتا ہے پیار نالے کیتی ہے سنبھال جاچ تینوں دسی جنہ رہن بہن دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. او سوچ جدوں ہاتھ نہیں ہلان جوگا سے منہ وچ کچھ بھی نہیں پان جوگا سے منگن دا ول تے نہ کھان جوگا سے. لوڑ تینوں ماں دے سہارے لین دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. او تیرے لئی ماں تکلیف سہندی رہی ساری رات جاگ کے ولاویں لیندی رہی. کم از کم میری شادی شدہ حضرات ویر توجہ فرمان. اسی اپنے تیاں پتراں تو کیویں صدقے واری جانے آ کیویں محبتاں تے چاہ تے لاڑ تے پیار کرنے آ. اللہ دی قسم ساڈے ماپیاں وی ساڈے واسطے ایویں محبتاں کیتیاں ایویں لاڑ لڑائے ایویں قربانیاں کیتیاں نے. ساڈے ماپے وی ساڈے تو ایویں صدقے واری تے قربان ہوندے رہے. بچے دا کن دکھے ساری رات ماں نو نیند نہیں آندی. اوے تیرے لئی ماں تکلیف سہندی رہی ساری رات جاگ کے ولاویں لیندی رہی. تینوں پاوے سکے آپ گلے پیندی رہی گھڑی اونوں ملے نہ سکون لین دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. اوے پہلو کچھ ہور ہن ہور ہو گئے اٹھ کے تو اج پیراں تے کھلو گئے ہن تیرے سکون دی ہن تیری کمائی کھان دی واری آئی ہے. لتاں مارنا گلتے مارنا ہے پہلو کچھ ہور ہن ہور ہو گئے اٹھ کے تو اج پیراں تے کھلو گئے ہن بھجے نس کھیڈاں کھیڈے وڈا ہو گئے. لوڑ تینوں مک گئی سہارے لین دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. او انہاں اگے نظراں چکایا کر تو اکھاں وچ اکھیاں نہ پایا کر تو. ماں نال گل کرنی ہے ایویں کھلو جویں مجرم عدالت وچ کھلوتا ہے. اللہ اکبر کبیرہ. اگر میں ذرا بھی توہین عدالت کیتی اسی ویلے وارنٹ گرفتاری آ جان گے. انج ماں سامنے معدب ہو کے محترم بن کے گل کریا کر. اکھاں کڈ کڈ کے اپنے ماپیاں نو انڈر پریشر کر کے اچھی دے غصے نال بول گے ایویں دھکے نال مطالبے نہ پورے کروایا کر. انہاں اگے نظراں چکایا کر تو انہاں اگے نظراں چکایا کر تو جی جی کر کے بلایا کر تو انہاں اگے نظراں چکایا کر تو انہاں اگے نظراں چکایا کر تو جی جی کر کے بلایا کر تو اکھاں وچ اکھیاں نہ پایا کر تو عادت بنا لے ادب نال رہن دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. سنو لوکو دیندا اے آواز رب جے کنا سخت رکھیا انداز رب جے ماپے نہیں راضی تے ناراض رب جے ماپے نہیں راضی تے ناراض رب جے طلب رکھ رب دی رضا لین دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. جڑی تکبیر تکبیر مولانا محمد اقبال کشوری صاحب حق حدیث حق حدیث تکبیر اللہ تکبیر.
ایک حکایت بنی ہوئے گی تو حکایت مگر حقیقت ہے بھی جیسا کرو گے ویسا، بولو جیسا کرو گے. ایک گل پڑھی لکھی ہے پکی پیٹھی سیاںیاں تے دناواں نے نچوڑ کڈے نے بھی جیسا کرو گے ویسا. والدین نال جڑے رسے رہن گے سکھ چین انہاں کول خسے رہن گے. اوے والدین نال جڑے کئی صوفیاں نوں پوچھیے نا تواڈے ابو دا کی حال ہے، اونے مولوی جی مینوں تو 5 سال ہو گئے مرن جیون نہیں چھڈیا. واہ صوفی آدھی تسبیح پھڑی میں جی چاچا مامے نال مرن جیون نہیں چھڈیا. کمال ہی یہ بھی تو مسلمانی ہے نا. سبحان اللہ سبحان اللہ. میرے نبی نے فرمایا جیڑا بندہ چاہتا ہے میری عمر ودے میرا رزق ودے انہوں چاہیے رشتے داراں نال صلہ رحمی کرے، رشتے داراں نال مل جل کے رہے، والدین نال نیکی کرے. اللہ عمر وچ بھی تے روزی وچ بھی برکت فرمان گے. اے مسئلہ ہے، اے حدیث ہے. والدین نال جیڑے رسے رہن گے سکھ چین انہاں کول خسے رہن گے. وچ او جہنم دے جسے رہن گے، ملے گی سزا ناراض رہن دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی، کریا کر خدمت والدین دی. میں سارے پراواں نو بڑے ادب نال بڑے احترام نال دعوت دینا چاہنا. ماپی ناراض تے منا لے دوستا، جفیاں پیار نال پا لے دوستا. سفید داڑھی والے بابے نو منا لے، معافی منگ لے، راضی کر لے. چمبڑ جا بڈھی ماں دے پیراں دے نال ماپی ناراض تے منا لے دوستا، جفیاں پیار نال پا لے دوستا. جنتاں چ کوٹھیاں بنا لے دوستا، تھائیں دوستا ہمیشہ رہن دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی، کریا کر خدمت والدین دی. گل رہندی رہ نہ جائے اگر میں اس ٹاپک تے گل کراں. کئی